السلام علیکم دوستو، شاکر سائیں دے لوڑے پیش کرے سوں، لوڑے پیش خدمت ہیں۔ اوڈوان کاما شالا غارت تھی میں، ایویں نت دی کان لینا ہے، کوڑ مرینا ہے۔ اوڈوان کاما شالا غارت تھی میں، ایویں نت دی کان لینا ہے، کوڑ مرینا ہے۔ نیوی آج تائیں سچی گال کیتی، ایویں کوڑیاں قسماں چینا ہے، دھوت سڑینا ہے۔ رکھ دل وچ لالچ چوری دی، اندی آمد سنویندیں دھرم گلیندیں۔ رکھ دل وچ لالچ چوری دی، اندی آمد سنویندیں دھرم گلیندیں۔ ایویں وستیاں بھونٹوں وال آندیں، شاکر کو اتلیاں لیندیں آپ گھڑیندیں۔ ایویں لنگھ دیں ٹپ دیں یار میڈا، کڈہیں راہ دے وچ جو مل پوندے۔ ایویں لنگھ دیں ٹپ دیں یار میڈا، کڈہیں راہ دے وچ جو مل پوندے۔ گیا کن ہاں میں پوچھتا ہاں، او ساری گال سیول پوندے۔ جداں آہدے غیر دو گیا ہم، میرے دل دا درد مچل پوندے۔ جداں آہدے غیر دو گیا ہم، میرے دل دا درد مچل پوندے۔ میری شاکر دھاڑ نکل ویندی، او تاڑی مار کے کھل پوندے۔